اکھاں تے بالکل تہاڈیاں اکو جہیاں، اکو جہیاں۔ نہیں نہیں، اکو جہیاں نہیں، وچ بالکل نور نہیں ہیگا۔ ایہدا آپریشن ہوئے گا، آپریشن ہوئے گا، ٹھیک ہو جاؤ گے تسی۔ ہاں جی، اچھا جی، آپریشن ہوئے گا جی۔ عینک تے ویکھو، برانڈڈ پائی اے نا۔ او منگ کے لیاندی اے بھراوا، میں تے کپڑا بنھ کے پھردا ٹردا۔ تے اکھاں رہن دیو، فیر منگی جاؤ۔ ادھروں کدھروں لے چلا مینوں۔ عینک لا لو اپنی۔ ایہدے نال کیہڑا نظر آؤنا مینوں؟ چلو نظر نہیں آنا، گلاں تے لکائیاں ای نیں نا اوہنے۔ 100 عیب تہاڈے لکے نیں ایہدے پچھے۔ اچھا جی۔ ایتھے لیٹ جاؤ، تہاڈا ہوئے گا آپریشن۔ اچھا جی، آپریشن ہوئے گا جی۔ 4 دن بعد تہاڈا آپریشن ہوئے گا، ٹھیک اے نا جی؟ اینے دن کیویں جی؟ ویکھو، تہاڈی مہربانی اے، جنا جلدی ہو سکدا کرو جی۔ نہیں نہیں، تسی پریشان نہیں ہونا۔ 4 دن بعد آپریشن ہونا، 4 دن تسی کچھ وی کھانا پینا نہیں ہیگا، ٹھیک اے نا؟ 4 دن کچھ نہیں کھانا پینا، وہ کیسے زندہ رہیں گے؟ شاہ جی، ایہدے وچ نا جی ایہناں دے پہلے چیک اپ ہون گے، ٹھیک اے نا؟ شوگر، بلڈ پریشر، کوئی 100 مسئلہ ہو سکدا اے۔ کیونکہ شوگر دے دوران اسی آپریشن کراں گے، اوہ زخم فیر اگے چل جائے گا نا۔ بالکل۔ اوہ ٹر نہیں سکے گا۔ ڈاکٹر صاحب، آہ کیہدی آواز سی؟ کیہڑی جی؟ آہ جیہدے نال تسی گلاں کرن ڈئے، کوئی جن رکھیا تسی؟